کبڈی دے سارے نویں تے پرانے میچز ویکھن واسطے میرے بھائی سارے یوٹیوب the channel kabaddi63.com، ایہنوں سبسکرائب کرو، لائک کرو اور سبسکرائب کرو تاکہ تہانوں سارے نویں پرانے کبڈی دے میچز جیہڑے آ مل سکن۔ آصف بولا چھک کے لو ٹکر۔ چل دے چھک تے۔ آؤ جی۔ ویل ڈن جناب۔ چل دے جوانا، بلال بوسن، نوجوان کھلاڑی، پنجاب دا مان تران، بڑی چھوٹی عمر دے وچ بڑے وڈے وڈے ٹور کیتے۔ اس دفعہ انگلینڈ دے وچ وی کاؤنٹی سیزن کھیل کے آیا تے سوئی گیس دی ٹیم دی نمائندگی کردا۔ کشتا جیہا رنگ تے لال رنگ دا کچھا، سوہا چوڑا پا ماہیا، اج ساڈی فرمائش تے۔ آ شفاقت والا، شفاقت والا، آئے کھمبے ورگا جوان جیہدے نال ہوئی ٹکر۔ آئے جی جی، جتی کھل دی مروڑا لئی جھل دی، بلے بلے ٹور پنجابن دی۔ چل دے عرفان مانا، جٹ لدھیانیا، جے توں کڑی دلی شہر دی تے میں وی جٹ لدھیانے دا۔ آصف مولا، آئے اشفاق چھاکا، عمیر، چار جاپھی ماواں دے ولی پتر، اشفاق چھاکے نال ہوئی ٹکر، تے بدلہ بدلہ دینا پے۔ ویکھو، ہو گئی خوامخواہ، گتھم گتھا ہو گئے دونوں، تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھڑنا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ چل دے جوان سعداللہ، چل دے سعداللہ۔ اک انڈیا دے وچ مشہور ہویا کرپال سنگھ سعد تے دوسرا پاکستان دا مان تران سعداللہ۔ سعداللہ جٹ پاندا اے کبڈی پت جٹ دا تے جاندا اے میداناں وچ دھوڑ پٹ دا۔ چل جوان سعداللہ، سعداللہ۔ اوہ جانی خوامخواہ، کشمکش۔ چلو۔ یار، فالتو بندے باہر ہو جاؤ۔ میں اگے وی کہندا ہوندا کہ رنڈی وس لیندی آ، مستڈے نہیں وسن دیندے۔ تے کاؤنٹی دے پلیئر کھیڈ لین گے، جعلی سنیارا۔ چل انٹرنیشنل کبڈی پلیئر، پاکستان دا مان تران، آل راؤنڈر پلیئر جانی سنیارا۔ چل بدل اوہ جیہڑا وس کے گجے، ساگ اوہ جیہڑا پردے کجے، سجن اوہ جیہڑا آکھے لگے۔ تے چل جوانا پا کبڈی۔ چل بئی، واہ جی واہ، چار جاپھیاں سن۔ آصف مولا، آصف مولا، آصف مولا پھس گئی جان شکنجے اندر، جو ویہڑے وچ گنا، واہ رکا ہن واہ محمد، ہن روے تے منا۔ محمد آصف مولا، جدوں ہووے بندہ جپھے دے وچ گھٹیا، فیر اوس ویلے نہیں اوہ جاندا چھٹیا۔ گنڈھ پوری پوری بجھ جاوے، جپھا چج نال جے لگ جاوے، فیر اک پیر وی نہیں اوہ جاندا پٹیا۔ محمد آصف مولا۔ چل بلال محسن، چل بلال محسن، مشکاں جیہا رنگ، ہلکا جیہا جھکیا، چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی، ماواں دے ولی پتر۔ ویکھو کیہدے نال ہوندا ٹچ، اک تے اشفاق والا اور دوسری تے راشد ریاض۔ چل جوانا، واہ جی واہ۔ ہائے، ودھ کے ہویا محسن والا، محسن والا۔ ہائے، گلاں کردیاں سوکھیاں تے اوکھے پالن بول۔ میں ہاڑا پالی آں رب دا، توں گھوڑی اگاں نوں ٹور۔ چل مانا جٹ، جٹ لدھیانیا، پاکستان دا سب توں سیانا پلیئر، جیہنے پنج واری ورلڈ کپ دے وچ انڈیا دے جاپھیاں دی سنگلی توڑ کے پاکستان دے واسطے پوائنٹ حاصل کیتا۔ ہائے اشفاق۔ ہاں جی، کہندے کوئی سونے the glass ہووے، عشق چٹ لیندا، بندہ جڈا وی چلاک ہووے۔ ایہہ تھوڑا جیہا ایدھر نوں لاؤ۔ چلو، چل جوانا پا کبڈی۔ سعداللہ جٹ، چل سعداللہ۔ پاکستان دا مان تران، 2013 جیہڑی میں انڈیا کبڈی ٹیم لے کے آیا پاکستان ولوں، میں ڈبل ٹچ۔ ہائے، کدے کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا۔ ہیرا بٹ، 12 تاڑیاں، پاکستان دا نوجوان کھلاڑی، سب توں چھوٹی عمر دا کھلاڑی۔ جیہنے ورلڈ کپ دے وچ وی اور لیگ میچاں چ وی پاکستان دی نمائندگی کیتی۔ ہیرا بٹ، محمد آصف بولا، شاہد، اشفاق شاکا، عمیر، چار جاپھی، ماواں دے بلی پتر۔ ویکھو کیہدے نال ہوندی ٹکر، آصف بولے نال ہوئی ٹکر، پوائنٹ ہیرے بٹ۔ چل بلال محسن، چل بلال محسن، کہندے کر ورزشاں جنہاں خوراک کھادی۔ بھائی ناصر، بھائی ناصر۔ چھیتی کیتیاں اوہ تھمیا تھمدے نہیں۔ ہائے، چل کر ورزشاں جنہاں خوراک کیتی، اشفاق بولا، چھیتی کیتیاں تھمیا اوہ تھمدے نہیں۔ زوراور پتر لوکو، ہر ماں دی ککھ چوں جمدے نہیں۔ جی حاجی اصغر صاحب ہیراں والے، اج دے مکھ مہمان، چیف گیسٹ، جی آیاں نوں۔ حاجی محمد اصغر آف ہیراں والے، آئے صدر موٹر مارکیٹ، جھنگ روڈ، فیصل آباد۔ چل جوانا، ہاں چل اشفاق من، ہائے ہاں شاکا، اشفاق شاکا، دوناں دی ٹکر۔ چل اشفاق شاکا تے مانا، گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہنے کھڑنا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ حاجی محمد اصغر ہیراں والے آف صدر موٹر مارکیٹ، جھنگ روڈ، فیصل آباد۔ چل ماواں دے بلی پتر، چل اسد اللہ، پاکستان دا مان تران۔ کہندے جتھے زوراوراں دے مل پیندے، اوتھے پیندے گورے چمدے نہیں۔ آئے اوئے، محمد سعد اللہ، سعد اللہ دی ٹکر ہوئی ابوبکر دے نال۔ سعد اللہ تے ابوبکر، سعد اللہ تے ابوبکر۔ چلو جانی سنیارا، انٹرنیشنل کبڈی پلیئر جانی سنیارا، حاجی محمد اصغر ہیراں والے، اج دے مکھ مہمان، چیف گیسٹ۔ چلو جانی سنیارا، جانی سنیارا تے پئی ہوئی کبڈی۔ ہائے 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 ہائے، نہیں اوہ لبھنا لال گواچا، مٹی نہ پھرول جوگیا۔ چل جوانا، جانی سنیارا جپھے دا بئی، محسن والا، راشد ریاض، جانی سنیارا، شفاقت والا۔ چل اے بلال، محمد بلال، جیہڑا نوجوان اپنی محنت دے بل بوتے دے اتے اس جوان نے ناں کمایا اور پاکستان دے وچ اس جوان دیاں بڑیاں دھماں پئیاں۔ جانی سنیارا لت پھڑی تے ہو گئی ٹکر۔ دیکھو کی بندا۔ جپھا دے وچ ٹکیا ہویا، قینچی لگی ہوئی۔ ہائے، 30 سیکنڈاں دا سماں بیت رہیا، زور لگ رہیا، کشمکش ہو رہی پوائنٹ واسطے۔ جانی سنیارے دی وجی ہوئی قینچی، بلال محسن دے لگدے ہوئے نمبر، بشارت علی رندھاوے دا اشارہ، 30 سیکنڈاں دا سماں پورا ہویا۔ نا، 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 بلال محسن نہیں۔ نہیں بیٹا، نہیں۔ غصہ نہیں کرنا۔ شبار رندھاوا صاحب، جتھے ایداں دا کم بنے، ٹائم آؤٹ لا لیا۔ جی، اج دے مکھ مہمان جناب حاجی محمد اصغر ہیراں والا، صدر موٹر مارکیٹ، جھنگ روڈ، فیصل آباد۔ جی حاجی صاحب، جی آیاں نوں۔ حاجی اصغر صاحب دی نذر اک شعر کر دیو۔ جناب حاجی عبدالحمید صاحب، فریڈ موٹر سائیکل والے، کہندے چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھے دیوے بلدے ویکھے، ہیرے دا کوئی مل نہ تارے تے کھوٹے سکے چلدے ویکھے، جنہاں دا جگ تے نہ کوئی، اوہ پتر وی پلدے ویکھے۔ اوہدی رحمت دے نال بندے پانی اتے چلدے ویکھے۔ لوکی کہندے دال نہیں گلدی، میں تے پتھر وی گلدے ویکھے۔ جنہاں قدر نہ کیتی یار دی بنیا، اوہ خالی ہتھ ملدے ویکھے۔ چل سعد اللہ، جی او سعد اللہ، پا کبڈی، لیکن ڈسپلن خراب ہو رہا ہے۔ مہربانی کر کے ڈسپلن نوں خراب نہ کرو۔ سعد اللہ، جیویں عرفان مانا اک پاسیوں سیانا پلیئر ہے، اسے طرح دوسرے پاسے اس ویلے سٹیج دا سجایا سوہنی تقریر دے سوہنے مہمان، ساڈے فیصل آباد دی معروف شخصیت حاجی اصغر صاحب، جناب نوں صدر نے گیئر۔ ڈسٹرب نہ کریا فیصل آباد۔ کوئی وی کھڈاری امپائر توں بیٹا اپنا فیصلہ کر لیا۔ اس ویلے سٹیج دا سجایا سوہنی تقریر دے سوہنے مہمان، فیصل آباد دی معروف شخصیت جناب حاجی اصغر صاحب، چیئرمین نے گیئر موٹر مارکیٹ، جھنگ روڈ، ضلع فیصل آباد۔ انہاں دے نال نال ملک امید صاحب کبڈی گراؤنڈ آمد تے جی آیاں نوں خوش آمدید۔ ملک دلبر صاحب نے، سابقہ صدر نے موٹر مارکیٹ ضلع فیصل آباد۔ انہاں دے نال نال لالا دلدار صاحب نے، منظور احمد صاحب نے، حاجی صاحب دے نال آئے ہوئے سارے مہماناں دا بہت شکریہ۔ جی آیاں نوں، کبڈی گراؤنڈ آمد تے جی آیاں نوں، خوش آمدید، thank you very much. بنڈل آف thanks جناب دا بہت بہت شکریہ جی، بڑی مہربانی۔ تسی اپنی قیمتی مصروفیت دے وچوں چند گھڑیاں ساڈے ناویں لائیاں۔ حاجی اصغر صاحب، چیئرمین گیئر موٹر مارکیٹ، ضلع فیصل آباد، انہاں دے نال جناب ملک فیصل صاحب نیں، ملک دلبر صاحب نیں، سابقہ صدر موٹر مارکیٹ ضلع فیصل آباد۔ وقاص دا لگا ہویا جپھا، جانی سنیارا۔ آ رنگ کبڈی دا پلیئر سی جانی سنیارا۔ انگل نال اشارہ ہویا، لباس کلوکے دا، نیاز کلوکے دا، پوائنٹ جاپھی دا۔ کہندا رب رب کردے بڈھے ہو گئے، ملاں پنڈت سارے، رب دا کھوج کھلا نہ لبھیا، سجدے کر کر ہارے۔ رب تے تیرے اندر وسدا، وچ قرآن اشارے، بلھے شاہ رب اوہنوں ملسی، جیہڑا میں اپنی نوں مارے۔ چار جاپھی، ماواں دے بلی پتر۔ ہاں جی۔ چل عرفان مانا، جے توں کڑی دلی شہر دی تے میں وی جٹ لدھیانے دا۔ کر ورزشاں جنہاں خدا کھادی، چھیتی کیتیاں اوہ تھمیاں تھمدے نہیں۔ مانے ورگے پتر لوکو، ہر ماں دی ککھ چوں جمدے نہیں۔ آصف بولا، وقاص چھوٹا، وقاص وڈا تے آصف بولے نال ہوئی ٹکر۔ آصف بولا، بھج او مترا بھج، تیرے مگر بندوقاں والے۔ واہ جان۔ کر کے گیٹ تے یار، ایہہ رستہ تاں چھوڑ دیو میرے ویرا، مہماناں نوں تھلے اترن واسطے۔ یاسین صاحب، سراج صاحب، ایہناں نوں تھوڑا اگے پچھے کر دیو، مہربانی۔ چل سعداللہ، سعداللہ، سعداللہ جٹ۔ پاندا اے کبڈی پت جٹ دا تے آندا ای میداناں وچ دھوڑ پٹ دا۔ سعداللہ دی پئی ہوئی کبڈی، جانی سنیارا، اشفاق مالا، علی شاہ، آہ راشد ریاض دے نال ہوئی ٹکر۔ چل، سعداللہ تے راشد ریاض، اک پاسے تجربہ تے جوانی، دوویں سانجھی۔ ماریا ہویا کچا لگا، اٹھ فریدا ستیا، تے داڑھی آیا دور، اگا آ گیا نیڑے تے پچھا رہ گیا دور۔ او نہیں، کھلوتا نہیں جاندا۔ کوئی گل نہیں۔ چل ہیرا، ہیرا بٹ۔ ہاں جی، ویل ڈن جناب میاں ریاض الحق صاحب، اج دے دوسرے مکھ مہمان۔ نہ پتر نہیں، پیار محبت نال کہنا پتر، ایداں نہیں، زیادتی نہیں کرنی۔ جناب میاں ریاض الحق صاحب، ساڈے دوسرے مکھ مہمان جناب حاجی ریاض صاحب آف ڈیرہ والے، جناب حاجی عبدالحمید صاحب۔ چلو وی پتر، تسلی نال کھیڈنا۔ بلال، بلال دی پئی ہوئی کبڈی، آہ ٹکر ہوئی جانی سنیارے دی۔ جانی سنیارا تے بلال۔ ٹھیک ہے جی، جتھے بائیاں پگ دھردا۔ عرفان جٹ لدھیانیہ، وقاص چھوٹا تے وڈا، آصف بولا تے اشفاق چھاکا۔ ویکھو کیہدے نال ہوندی ٹکر۔ ٹچ وجیا جی، مانے دا ٹچ وجیا۔ چل مانیا جی، او جی جٹ لدھیانیہ۔ دوستو، چلو جی۔ خوش آمدید۔ ملک خلیل صاحب نیں، کبڈی گراؤنڈ آمد تے جی آیاں نوں، خوش آمدید۔ جی۔ ملک دلبر حسین صاحب نیں، سابقہ صدر موٹر مارکیٹ ضلع فیصل آباد، سابقہ صدر لالا عرفان صاحب جی، منظور احمد صاحب، چاروں مہماناں نوں جی آیاں نوں، خوش آمدید، thank you very much. ہاں جی، سعداللہ جٹ تے اشفاق، علی شاہ، علی شاہ تے سعداللہ۔ جی، محسن والا، جی، انٹرنیشنل کبڈی پلیئر۔ ہاں، میاں ریاض الحق، جی آیاں نوں۔ چل ہیرا بٹ، کبڈی کھیڈن اوہ بئی جنہاں رج کھادے چھنے دیسی گھیو دیاں چوریاں دے۔ عاطف انہاں دا جگ تے جوڑ کیہڑا، پچھے ددھ جنہاں مجھاں پوریاں دے۔ ہیرا بٹ تے بولا، جدوں ہووے بندہ ٹینشن دے وچ گھٹیا۔ چل ہیرا بٹ تے آصف بولا، سامنا دوناں دی کشمکش جپھا لان دی۔ ویکھو سماں کیہدے حق چ فیصلہ دیندا۔ انٹرنیشنل جاپھی تے انٹرنیشنل سائیں، پوائنٹ ریڈر دا۔ کہندے زوراں والیاں نوں دنیا سلام کردی، بن زوراں بندے کسے کم دے نہیں۔ جتھے زوراوراں دے مل پیندے، اوتھے مل پیندے گورے چم دے نہیں۔ کر ورزشاں جنہاں خوراک کھادی، سجے کیتیاں اوہ تھمیاں تھمدے نہیں۔ اے جوان یارا، زوراور پتر لوکو، ہر ماں دی ککھ چوں جمدے نہیں۔ مقابلے واسطے بہترین جپھا۔ ادھر بلال تے راشد ریاض۔ بلال نوں لگیا گول۔ راشد ریاض تے بلال۔ چل جی، واہ جی واہ، جواناں نوں مان جوانی دا، شوقاں نال کبڈی ویکھن لئی جتھے آئے نیں بن بن ہانیاں دے۔ آ تاں ویکھ لا جو میدان اندر گھباں ماردے نیں پت پنجاں پانیاں دے۔ جناب رانا سیف اللہ خالد، انٹرنیشنل کبڈی پلیئر، پاکستان دے شاہ زور جاپھی۔ ویکھو، مانے دے نال ہوئی ٹکر۔ سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ویکھو، 30 سیکنڈاں دا سماں، نمبر آئے عرفان مانے دا۔ ویل ڈن جناب۔ آہ کوڈی کھیڈ پیار دی آ بئی، کوڈی کھیڈ پیار دی آ بئی، لڑائی جھگڑے دی نہیں۔ چل جی جوانا، پا کبڈی۔ آئے سعد اللہ، چل دے سعد اللہ۔ ہاں جی، میاں ریاض الحق۔ چلو بئی، ہائے، چل ہیرا بٹ۔ چونہہ جاپھیاں دی بنی سنگلی، ماواں دے ولی پتر، کدی سجے کدی کھبے۔ ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ آصف مولا، وقاص تے آئے اشفاق شاکا، اشفاق شاکا تے آصف مولا، آؤٹ لائن تے ہوئی ٹکر۔ ہیرا بٹ، ہیرا بٹ تے اشفاق شاکا جی۔ تحمل نال پیار محبت کھیڈنا۔ یار، دوسرے دوست جیہڑے نیں، مہربانی کر کے تسیں وی یار ہن آ جاؤ، مہربانی کرو، ہن خالی کر دیو میرے ویرو۔ چلو بلال محسن۔ بلال محسن۔ واہ واہ، بلال محسن۔ نوجوان کھلاڑی بلال محسن۔ ہلکا جیہا چکیا، اشفاق ول، اشفاق ول نال ہوئی ٹکر بئی۔ انٹرنیشنل کبڈی پلیئر جی، جی۔ جتھے ماہیا پب دھردا، اوتھے اگدا سرو دا بوٹا۔ اگ لانی محلاں نوں، کلی یار دی سرت دا جھوٹا۔ چاہے 14 تے 16، 2 پوائنٹ the فرق۔ چلو جی، اشفاق شاکا تے آصف مولا، مانا جٹ لدھیانیاں۔ ہاف ٹائم جی؟ ہاں، پہلا ہاف۔ پوائنٹ پوزیشن کی ہے؟ ساجد ملک، کبڈی گراؤنڈ تے جی آیاں، خوش آمدید۔ بس بھائی، بس، بس، بس۔ جی، لو دوسرے ہاف دی پہلی کبڈی، نوجوان دا نام بلال محسن، سجاداں دی دھرتی، پاکستان سوئی گیس دا محکمہ، انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ دیکھو گے کون ہے، چار جاپھیاں دے وچوں کون ہے جو ون کرن دی پوری کوشش کرے گا۔ چار جاپھی، حمید، محسن والا، جانی سریالہ، ورلڈ کپ وچ جپھے کرن والا گبھرو، جانی سریالہ، محسن والا، ایس ویلے جانی سریالہ، بلال، بلال، جانی، جانی، بلال۔ آہ لے گیا جی۔ 15واں پوائنٹ گبھرو نے حاصل کیتا سجاداں لئی۔ 15-17، 2 پوائنٹاں دی ہلکی لیڈ ہے۔ عرفان مانا، دنیا کبڈی دا سب توں سیانا کھلاڑی، دنیا کبڈی دے اتے راج کرن والا گبھرو، چار ورلڈ کپ دے وچ اپنی نمائندگی کیتی۔ لو نوجوان ہلکے جیہے قد دے نال، دیکھاں گے کون ہے۔ لو، ایہہ آصف مولا نوں ٹچ کیتا اور بڑی تحمل مزاجی دے نال سامنے لیا کے نکلنا چاہندا ہے اور 18واں پوائنٹ گبھرو نے حاصل کیتا ہے۔ کمال پور نے 3 پوائنٹاں دی لیڈ کیتی ہوئی۔ کمال پور غلام عباس بٹ the team نے 3 پوائنٹاں دی لیڈ بنا رکھی ہے۔ لو دیکھاں گے سعد اللہ، 45 زیرے، دھرتی ہے گبھرو دی۔ لو دیکھاں گے، آہ سوہنے ہے۔ ایس ویلے ایئر فورس دا ایہہ خونخوار سپاہی ہے۔ لو میتی، ایہہ کاسو قصائی دا چھوٹا بھائی ہے۔ کہندے کاشف ریاض انٹرنیشنل کھڈاری ہویا ہے اور آہ جاندا جی۔ سعد اللہ، ایہہ 1 پوائنٹ the ہور وادھا کیتا ہے۔ ہاں۔ کوڈی نال پیار ہے سانوں، خورے کس زمانے توں، کوڈی سانوں دان ہوئی اے، یارو کھیڈ خزانے چوں، کمال نہ تتی وا وی لگے ایہدے کسے کھڈاری نوں، ایہو نت دعاواں منگاں میں حسنین دے نانے توں۔ ہیرا، ہیرا، ہیرا بٹ، ہیرا، ہیرا، ہیرا بٹ ایس ویلے ریڈ دے اتے۔ اشفاق شاکر، شاکر، ہیرا، ہیرا، شاکر، شاکر، ہیرا، ہیرا، شاکر، شاکر، ہیرا۔ مار دیو تاڑیاں اک واری، مار دیو تاڑیاں اک واری۔ واہ جی بس، لگا جپھا۔ سجادہ نوں پوائنٹ دا وادھا ملیا۔ یار، عوام کی کر رہی ہے میدان دے وچ؟ مہربانی کر کے بہہ جاؤ تھلے، پانی آ گیا تہاڈے ول۔ بھائی جان، تھلے بہہ جاؤ، اللہ واسطے تھلے بہہ جاؤ۔ بہہ جاؤ یار۔ اللہ واسطے۔ پنجاب دے دوستو، تھوڑا جیہا کوآپریٹ کرو، مہربانی تہاڈی۔ میڈیا دے سارے دوستاں دے بڑے شکر گزار آں۔ بلال، محسن، محسن، بلال، بلال۔ جی، جی، کی ہویا جی؟ اک منٹ جی۔ ہاں جی، کموکا صاحب، پوائنٹ جی۔ اجے فیصلہ نہیں کیتا اوہناں کہ پچھو۔ جی، اک منٹ۔ چیک کرو جی، عوام ساری تیاری کیتی ہوئی۔ میں تاں آپ میدان دے وچ جا کے کھیڈاں بڑے ہی شوق دے نال۔ تیری جنی تھکدی اے، توں تے مائی گھر سوندے رہنا چاہیدا۔ لو جی، کبڈی شروع ہوئی۔ نوجوان عرفان مانا، ایدھر دیکھ مانے جٹ دے وکھرے ٹور یارو، کوڈی جدوں وی پاوے اخیر پاوے۔ آ تیرے صدقے مانا، شاکن جٹ، شاکن جٹ، مانا جٹ، مانا وی جٹ تے شاکن وی جٹ۔ بسم اللہ کراں۔ او تیرا بیڑا تر جائے۔ جی، کبڈی پائے گا سعد اللہ۔ 19 پوائنٹ کمال پور، 18 پوائنٹ سجادہ۔ مقابلہ سخت اے ایس ویلے۔ لو میکی نوں ہتھ ٹچ کرن دی کوشش کیتی۔ ایدھر سامنے پائی ہوئی کبڈی نوجوان دی، کہندے کبڈر دا ناں سعد اللہ، بوٹا شفاقت والا، محسن والا۔ اوہو، ایدھر دیکھ محسن والا، ہلکا جیہا چہرے دے اتے مسکان ہے، سعد اللہ ہس رہیا اے۔ آؤ گیا ای، 19-19 برابر۔ تاڑیاں مار دیو، تاڑیاں، تاڑیاں۔ ہائے، کبڈی جانی سنیارا، جانی سنیارا، مینوں جند توں پیارا اے۔ کوڈی پاوے سوہنا ساڈا، جیہدا ناں سنیارا اے۔ لو سنیارا، ایہہ گیا سنیارا تے جاپھی دا ناں آصف مولا۔ مولے نوں مولا نہ مارے تے مولا نہیں مردا۔ آصف مولا، آؤ گیا جانی، 20واں پوائنٹ جانی نے حاصل کیتا اے۔ کبڈی پائے گا نوجوان بلال محسن۔ نکھرے رنگ گلاباں ورگے، کوئی نہیں پت پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نے نواباں ورگے۔ رانا لیاقت صاحب ساڈے جھنگ نیوز دے نمائندے۔ لو شفاقت والا، جٹاں دے پتر دوویں ای، شفاقت بلال، بلال شفاقت۔ واہ جی واہ۔ فیر 20-20 برابر۔ تاڑیاں یار، تاڑیاں نہیں بندیاں؟ تاڑیاں مارو، برابر میچ۔ ایدھر عرفان مانا۔ او یار، ایہہ عوام جیہڑی کھلوتی اے ٹاور دے نیچے، کی کردے پئے؟ تہانوں بہہ کے نظر نہیں آندا میرا ویر؟ او میں ایہناں دی جیہڑے مہمان بیٹھے نیں، ایہہ ایتھے کی نلکے لاہن آئے نیں؟ مہربانی کر کے تھلے بہہ جاؤ یار، کی ہو گیا جی؟ میں پنجاب پولیس نوں وی گزارش کراں گا، انتظامیہ نوں، ایہناں ساریاں نوں باہر کڈھ دے۔ جی، جی، عرفان مانا، ایہہ ایدھر ویکھ، ایہہ مانے دی کپتانی دے وچ کھیڈن والا آصف مولا، ایئرفورس دی ٹیم دا سپر سٹار کھڈاری۔ ایدھر سعد اللہ دی پئی کبڈی، آپاں دیکھاں گے کھیڈ میدان دے وچ کون ہے جو ڈک لین دی پوری کوشش کروگا۔ چارے جاپھی اک دوئے توں ودھ۔ محسن نصیر والا لگ گیا، محسن والا۔ ہاں جی، واہ جی واہ، محسن والا، واہ۔ ایدھر دیکھ سعد اللہ دی پئی کبڈی۔ لو کبڈر دا ناں جانی سنیارا، باٹھاں دی دھرتی، حماد جنجوعے ورگے وڈے پتر جمے جنہاں نے مشرف جنجوعے ورگے۔ جی، دسنا پینا اے۔ ڈبل ٹچ، فیر پوائنٹ جو ہے ایس ویلے نوجوان جانی سنیارے نے اپنی ہک تے جوڑیا اے۔ کبڈی ویکھاں گے بلال۔ انتظامیہ نوں گزارش کرنی کہ جیہڑے دوست ہن آ گئے پنجاب پولیس دے نوجوان، بڑی مہربانی سر، تسی اپنے چارج نوں سنبھالیا اے۔ بڑی مہربانی سر، اک منٹ، حافظ صاحب، اک منٹ، مائنڈ نہ کرنا، don't mind it. مہربانی کر کے عوام نوں کوئی پچھے نوں کڈھ دیو۔ طیب خان، توں وی پولیس اے تے توں وی کڈھ ایہناں نوں باہر یار، اک سائیڈ تے کر دے، مہربانی۔ ساریاں نوں اک سائیڈ تے کر دے، یا تھلے بہہ جان گے تے یا فیر باہر نکل جان گے۔ جی، تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ یار، تھلے بہہ جاؤ۔ بھائی جی، جیہنے 350 دی چادر لئی، اوہ وی چودھری بن گیا اج تے۔ اور کی بن گیا؟ تھلے بہہ جاؤ۔ تہاڈے نال نہیں، تسی 400۔ کہ بھائی ناصر نے کافی بندیاں نوں باہر کڈھیا اور بڑا ماحول سکون وچ ہو گیا۔ ساری دنیا ہی اندر وڑ آئی اے یار، کوئی گل کرن والی۔ جنہاں نے اس کبڈی واسطے بڑی محنت کیتی، یاسر عرفات ڈوگر صاحب اور پیر طیب گیلانی صاحب، انٹرنیشنل کبڈی مبصر نیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بالکل ٹھیک ہے۔ لو سعد اللہ، سعد اللہ ہونا چاہیدا۔ ایہہ سارے ہی باہر نکلن گے جی، انشاءاللہ نکلن گے جی۔ ہاں جی، سعد اللہ، یاسر۔ کڈھ دیو، کڈھ دیو۔ اوئے، انج سمجھو ڈی سی صاحب آ گئے نیں۔ ہاں، انج سمجھو کہ اج نور الامین صاحب آئے نیں یا صادق امین صاحب نیں۔ ایہہ جناب سارا جیہڑا معاملہ جیہڑا اوہ سدھا کر دتا۔ کبڈر جانی سنیارا، جانی سنیارا کبڈی دے اتے گیا ہویا۔ چل بئی سوہنیا، اکھڑ بڑے نیں شیر دلیر ساڈے، پیندے ددھ ملائیاں دے رجدے نیں، بجلی وانگ نشانے تے وجدے نیں۔ آصف مولا، دیکھ توں ٹانگا گھوڑا جوڑدا بغیر ساجاں توں۔ ٹانگا گھوڑا جوڑن دی وی جاچ ہونی چاہیدی اے، اوہ تاں گل نہیں۔ میں شکریہ ادا کراں گا جناب پنجاب پولیس دا کہ اوہناں نے ساڈے نال بڑا ای تعاون کیتا اے، لیکن عوام نے ساڈے نال کوئی تعاون نئیں کیتا۔ ایہہ میلہ تہاڈے واسطے اسی، پتہ نئیں تسی کیہڑی زبان سمجھدے او۔ میرے استاد پیر طیب شاہ گیلانی فرماندے نیں کہ پنجابی مٹھا میوہ پر جھڑدا چھتراں نال۔ جی جی، کبڈا دا نام بلال، 23 پوائنٹ کمال پور، 24 پوائنٹ۔ جی جی، اوہو، کھلو جاؤ۔ ہاں، 25، 23، 25۔ سجاتا 25 پوائنٹ اور کمال پور 23۔ جی، میں اسماعیل ویژن ٹیلی ویژن دے ایہہ جیہڑے اونر، کیمرہ مین جناب اتے بیٹھے نیں، اوہناں نوں گزارش کراں گا کہ ذرا ایدھر آ، مہماناں والی کوریج ہونی چاہیدی اے جس سٹیج تے میں کھلوتا۔ اگر میری آواز دروں تک آ رہی اے؟ اچھا جی، بڑی مہربانی۔ جیہڑے براہ راست جناب ساڈی لائیو کوریج لے رہے نیں 3 دن توں، اسماعیل ویژن پروڈکشن میڈیا، ضلع فیصل آباد، میاں کاشف۔ تاڑیاں مارنے واسطے۔ واہ جی واہ۔ پوائنٹ ریڈر دا جی، ویل ڈن۔ کمال پور دا ایہہ 24واں پوائنٹ، ایہہ پوائنٹ مانے دی نظر دے وچ، شکل دے وچ کمال پور نوں ملیا۔ سعداللہ کبڈی پائے گا۔ سعداللہ مہدی قصائی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، حیدری۔ کبڈر دا ناں جی سعداللہ، محسن والا، محسن والا، سعداللہ۔ ہائے۔ ایدھر ویکھ، کہندے کبڈر توں انملا اے، کبڈر توں انملا۔ باہ تیری نئیں کوئی چھو سکدا، میرا سوہنا سعداللہ۔ کبڈر دا ناں جی، او فیر ہیرا بٹ، ہیرا۔ او ہیرے نئیں لبھدے، ہیرے لبھنے بڑے مشکل نیں۔ لو ایدھر NLC ٹرالا، سوزوکی کلٹس۔ ہاں جی، ہیرا، ہیرا بٹ، مہر، مہر، ہیرا، ہیرا، مہر، مہر، ہیرا۔ ہاں جی، واہ سوہنیا، ہیرا بٹ، پوائنٹ اپنی ٹیم۔ یار، میں فیر گزارش کراں گا کہ ایہہ جیہڑے لوک آ ٹاور دے آلے دوالے نیں، لائیو کوریج دے نال نیں، مہربانی کر کے یا تاں تھلے بہہ جاؤ، جے تے تسی اپنے نبی دا کلمہ پڑھن والے او، یا تھلے بہہ جاؤ یا باہر چلے جاؤ۔ تے جے تہاڈا ایہہ مذہب نئیں، تے میں تہانوں اپنے مذہب دا واسطہ جے، تھلے بہہ جاؤ یار۔ میں اوہناں نوں وی کہندا، مولوی صاحب، تسی پریشان نہ ہوو، تھلے بہہ جاؤ یار، تھلے بہہ جاؤ۔ جی، بلال، جانی، جانی، بلال، بلال، جانی، جانی، بلال، بلال۔ ہاں جی، پوائنٹ ریڈر دا ہویا جی، 25-27 جی، 25-27۔ بہت اچھی۔ اج مقابلہ ویکھو، واقعی انڈیا دے وچ وی بڑے مقابلے ہوندے نیں، بڑے چڑھدے پنجاب والے وی کبڈی دے میدان لواؤندے نیں، پر ایس ویلے لو عرفان مانا، لو لگا ہویا 2 نمبر توں گبھرو، ایہہ دیکھنا پینا جی۔ عرفان مانا۔ بس جی، کہندے دیکھنا پینا، جپھا ہویا جی۔ او یار، ایہہ عوام۔ جی، جی، جی۔ حافظ صاحب۔ جی، جی۔ ایہہ میری تے زبان جھٹکی اے، شاید تیری زبان دا کوئی اثر ہووے یار۔ او میں ایہناں نوں ڈکاں، میں ایہناں دی امی ہاں۔ اچھا، اچھا۔ چلو، میں اک واری ریکویسٹ کر دیو شاید۔ واسطے۔ اچھا، مینوں تے ایہناں دا پیر لگدا توں۔ اچھا، اچھا۔ چاچا جی، تسی پٹھے لین جاؤ، چھڈو، تسی کیہڑا کم اے؟ سٹالاں لے جاؤ، سٹالاں، برسیم۔ ہاں جی۔ دے موسم، اجے کول ویلا ای کل اکتوبر، شروع ہونا جاوے سماواں دے موسم۔ جی، عرفان مانا، اوہی نوجوان لگا، لیکن عرفان مانا پٹھے قدمیں واپس آؤندا ہویا۔ بہت سوہنے جی۔ ویکھدے آں کیہڑا نوجوان آ، طیب والا، پنجاب پولیس دا نوجوان۔ ایس ویلے پر لاہ کے ماریا، اوہنے آکھیا نہ سوہنیا، پچھے ہٹ جا، مینوں جان دے۔ آ دوست جیہڑے نیں نا، ایہہ کیمرے نوں جناب خالی کر دیو، مہربانی۔ کیمرے دی اکھ جیہڑی اے تھوڑی جیہی۔ ایہہ کمیٹی کیہڑی آ؟ کوریج کرنی۔ 4 دن توں اوہناں دیاں محبتاں ساڈے نال نیں، جتھے جتھے کیمرے نصب ہوئے نیں، اوہناں دے اگوں کلیئر کر دیو، مہربانی تہاڈی۔ بڑی مہربانی، بہت شکریہ جی۔ تجمل بوٹا، لو جی، تجمل بوٹا دی پئی کبڈی آ اور مسٹر عبدالحکیم دا اشارہ دیکھنا ہووے گا۔ ایس ویلے جناب پوائنٹ اوہنے آکھیا جناب جاپھیاں دا صدقے۔ چل بئی قیصر باجوہ۔ مزمل بوٹا۔ ہاں جی، قیصر محمود باجوہ، سرگودھے نال تعلق ہے اس نوجوان دا۔ کھیڈ میدان دے وچ کبڈی پاتی ہے میرے ویرو، اور نیاز موقع دا اشارہ کہ ڈبل ٹچ پوائنٹ ایس ویلے جناب۔ او یار، عوام کی کردی پئی؟ ساڈی انتظامیہ نے بوٹی والے پکوڑے تے نئیں کھا لئے؟ ساڈی انتظامیہ کتھے گئی؟ عوام نوں یار باہر کڈھ دیو، مہربانی تہاڈی۔ آ جیہڑے شے نظر آن دیو، مہربانی اے تہاڈی۔ ہاں جی، علی رضا قصائی کھیڈ میدان دے وچ کبڈی پاؤندا ہویا۔ علی رضا قصائی دی ٹکر ہوئی اے جناب ایس ویلے اویس جٹ دے نال، اور پوائنٹ ایس ویلے جناب علی رضا قصائی اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ سعد اللہ جٹ جتھے وی جناب اعلان سن رہیا، گراؤنڈ دے باہر اوہنوں جناب اشفاق شاکن بلا رہیا۔ سعد اللہ جٹ جتھے وی اعلان سن رہیا، باہر جاوے جناب، ٹیم والے بلا رہے اوہنوں۔ ہاں جی جناب، ایس ویلے عمران بھولا، چل پئی سوہنیا، چک نمبر 27۔ ایس ویلے جناب مہربانی کر کے عوام باہر نکلو یار، مہربانی اے تہاڈی۔ او تہانوں تہاڈے نبی دا واسطہ جے۔ او مولا علی دے منن والے سارے پچھے آ جاؤ۔ آ جاؤ میرے ویر، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، پچھے آ جاؤ میرے۔ تجمل بوٹا اگلی کبڈی پاؤن واسطے کھیڈ میدان دے وچ۔ گل ول ہووے، لکھاں ول ہوون، گل والیاں نوں گل لڑک جاندی۔ مجنوں ہا مارے وچ جنگلاں دے، تار لیلیٰ دے بوہے دی کھڑک جاندی۔ ایتھے سُر تے تال دا جوڑ کوئی نہیں، سینے عشق ہووے اگ بھڑک جاندی۔ لو جی، قیصر باجوہ سرگودھے والا ایس ویلے ٹچ مار کے جناب پوائنٹ اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ چل وی علی رضا قصائی، انٹرنیشنل کبڈی پلیئر اے ایہہ نوجوان، غلام عباس بٹ the جناب مان اے، جس نوجوان نے کھیڈ میدان دے وچ کبڈی پائی آ۔ چارے جاپھی بالکل تیاری دے وچ نیں اور ایس ویلے جناب کنی کرو نوجوان لت پھڑن دی کوشش کردا، پر علی رضا قصائی نچدا ٹپدا۔ یار مہربانی، انتظامیہ دے نال یار تعاون کرو۔ ایہہ ویکھو ساڈے اہم رکن ناصر صاحب آپ ایہناں نوں ہینڈل کردے پئے نیں۔ یار افسوس اے مینوں تہاڈے اتے، پچھلے 4 دناں توں تہاڈیاں میں تعریفاں کر کر کے پل بنھ چھڈے نیں اور اخیر تسی فیر گندی کیتی کھلوتے او۔ کوئی گل اے کرن والی میاں صاحب؟ جی، عمران بھولا، 27 چک والا ایس ویلے کھیڈ میدان دے وچ کبڈی پاؤندا ہویا۔ ویکھدے آں جناب، ایس ویلے نوجوان مورے پورے قد کاٹھ والا، پر عمران بھولا پوائنٹ اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ چل پئی تجمل بوٹا، بوٹے مہر دا ایہہ نوجوان ایس ویلے جناب کھیڈ میدان دے وچ۔ ہاں جی، مزمل بوٹا، نوجوان نے سخن دی دبیتڑی بنی ہوئی۔ اویس جٹ، مزمل بوٹا، اویس جٹ بالکل کھندیاں دے نیڑے۔ پوائنٹ ایس ویلے جناب مزمل بوٹا اپنی ٹیم دے حصے جوڑ چکیا۔ چل پئی قیصر باجوہ، پا سوہنیا کبڈی۔ چل وی سوہنیا، رکھ حوصلہ جوانا، گلاں کروگا تیریاں زمانہ۔ جدوں تیری وی ہر پاسے چڑھائی ہووے گی، وحید بول دوگا تیرے بارے گلاں، اودوں تیری وی تاں فوٹو ٹی وی اخباراں وچ آئی ہووے گی۔ لو جی، ایس ویلے جناب قیصر باجوہ سرگودھے والا پوائنٹ اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ چل وی علی رضا قصائی، سب دا سجن تے سب دا بھائی، بڑا سیانا علی قصائی۔ ایس ویلے جناب 2 نمبر توں نوجوان نے لت پھڑی آ، پر اوہناں نے آکھیا، نا سوہنیا، پچھاں ہٹ جا، ایہہ رنگ تے مینوں چنگا نہیں لگدا۔ پوائنٹ ایس ویلے علی رضا قصائی اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ چل وی عمران بھولا، پا سوہنا کبڈی، پورا سریر سنبھالیا ہویا نوجوان نے کھیڈ میدان دے وچ ہلکے ہلکے قدماں دے نال وادھا ہویا۔ ایس ویلے چار جاپھی نے مورھے، ویکھدے آں کیہڑا نوجوان ہک دے زور دے نال ڈکے گا۔ ہاں جی، نیاز کموکے نے جناب اشارہ کیتا کہ پوائنٹ کبڈر دے حصے۔ چل وی مزمل بوٹیا، پا سوہنیا کبڈی۔ دو بھائی جناب ایس ویلے، اک بھائی وقاص بوٹا، دوجا مزمل بوٹا۔ مزمل بوٹا انٹرنیشنل ہویا اور اوہدے والد محترم وی جناب انٹرنیشنل ہوئے۔ پر آہ ویکھ لو، ایس ویلے جناب ٹکر ہو گئی نوجوان دے نال۔ پوائنٹ مزمل بوٹا اپنے کلب دے حصے جوڑدا ہویا۔ چل وی قیصر باجوہ، پا سوہنیا کبڈی۔ نئیں ریساں جوانا تیریاں۔ ایس ویلے جناب چارے جاپھی بالکل تیاری وچ نیں کہ چواں جانیاں نوں کھڑ کے چین بناؤنی پیندی آ، کدے پھڑ گھٹ مترا قینچی لاؤنی پیندی آ۔ راواں ڈکدا کہ نہیں نوجوان، پہاڑ ورگا گبھرو ہے۔ پر قیصر باجوہ میرے ویریو، پوریاں محنتاں کیتیاں ہوئیاں۔ چل وی علی رضا قصائی، پا سوہنیا کبڈی۔ نوجوان دا سانولا رنگ تے ریڈ کٹ ہے۔ ایس ویلے کھیڈ میدان دے وچ دھاوا بولیا۔ 2 نمبر توں نوجوان اچے لمے قد کاٹھ والا اور جناب پتلا شریر ہے، چھوٹی عمر ہے نوجوان دی۔ اک پاسے نوجوان علی رضا قصائی تیز آوا، دوجے پاسے عمر نیانی آ۔ کہ پھڑ لا میرا گٹ، میری عمر نیانی آ۔ میں سنیا اس میلے وچ وچھڑ گئے کئی ہان نوں ہانی آ۔ چل وی عمران بھولیا، پا سوہنیا گبھرا کبڈی۔ ایس ویلے دنیا پباں دے بھار ہو ہو ویکھدی آ، کتے اڑدے پنچھی ہوا دے وچ رک رک ویہندے آ، کتے سورج بدلاں دے وچوں جھاتیاں مار مار ویکھدا کہ آہ نوجوان۔ ایس ویلے جناب عمران بھولا پوائنٹ اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ چل وی مزمل بوٹیا، پا سوہنیا کبڈی۔ چارے جاپھی ایس ویلے تیریاں راہواں اڈیکدے نیں۔ دوواں اکھاں دے نال مقابلہ ہوندا ہویا، اٹھاں اکھاں دا۔ اویس جٹ نوجوان بڑا کلکن جاپھی دے وچ اور مسٹر عبدالحکیم دا اشارہ، ایہہ پوائنٹ جاپھی دے حصے۔ ہاں جی، کھیڈ ریساں جوانا تیریاں، کیساں دا رن پھرتیلے گبھرو، نہ لگے دھرتی تے پپ دے اڈی۔ ایس ویلے جناب اکو جیہے نوجوان نیں، پر قیصر باجوہ جناب تجربے کار کھلاڑی آ، پوائنٹ اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ جی کبڈی پاؤ، کبڈی، کبڈی۔ شبیر بھائی، پارکنگ دے وچ تہاڈا میاں انتظار کر رہیا اے۔ شبیر بھائی، تہانوں پارکنگ دے وچ میاں انتظار کر رہیا اے تہاڈا، بڑی مہربانی۔ چل وی علی رضا قصائی، 40 سدیانہ فیصل آباد۔ ایس ویلے جناب کھیڈ میدان دے وچ کبڈی پاتی اے نوجوان نے۔ ہن ویکھدے آں جناب کیہڑا نوجوان موہرے ہوندا، کہ کدے اویس جٹ نوجوان، پر اویس جٹ دے نال ٹکر ہوئی آ کہ ہمتاں دے صفتاں دے نیں پل بجدے، پنجاں دریاواں دے نیں پنجاب وچ پانی وگدے۔ گل نہ سیانیاں دی کدے غصے وچ ڈکیے، بھئی دی یارا وچ یاری دے نہ کدی ماڑا تکیے، بھئی دی یارا وچ یاری دے نہ کدی ماڑا تکیے۔ عمران بھولا اگلی کبڈی کھیڈ میدان دے وچ، اور موہرے وی پورا قد کاٹھ والا نوجوان۔ ایس ویلے جناب عمران بھولا اپنے کلب دے حصے پوائنٹ جوڑ چکیا۔ چل وی مزمل بوٹیا، پا سوہنیا کبڈی، چارے جاپھی۔ آہ ویکھ لو، نوجوان دا پتلا سریر آ اور کمال دی قد کاٹھ اے۔ کھادیاں خوراکاں تائیوں چہرے تے آئیاں ہوئیاں لالیاں، گج چوڑیاں نیں چھاتیاں تے اچے لمے قد جیویں ہن ٹاہلیاں۔ لوکو گیت دا وحید کہندا، یارو گبھروآں بنائے پٹ بھج بھج کے، سورمے دیاں ٹکراں نوں ویکھنا تے بھجو کم چھڈ کے۔ لو جی، ایس ویلے قیصر باجوہ، طیب والا، ایس ویلے جناب دونے نوجوان اکو جیہے قد کاٹھ والے آ، اکو جیہا تجربہ دوناں دے کول۔ ایس ویلے جناب اکو جیہی عمر آ، پر پوائنٹ قیصر باجوہ اپنی ٹیم دے حصے جوڑ چکیا۔ ہاں جی جناب، ایس ویلے ساڈے رانا سیف اللہ صاحب جناب، پنجاب پولیس توں سابقہ کبڈی پلیئر، بڑے نامور جناب شاہ زور جاپھی رہے نیں۔ میدان دے وچ جناب اپنے جواناں دا بھیڑ ویکھدے ہوئے۔ چل وی سوہنیا۔ عمران بھولا اگلی کبڈی پاؤن دے واسطے کھیڈ میدان دے وچ میرے ویرو اک واری فیر دھاوا بولدا ہویا۔ چل وی ہن ویکھدے آں کہ طیب والا لگدا یا نال دا کوئی ایس ویلے جناب ساتھی نواں ڈکدا، ایہہ جناب سماں دسے گا۔ ایس ویلے کنی والے نال ہوئی ٹکر تے پوائنٹ جناب عمران بھولا اپنے کلب دے حصے جوڑدا ہویا۔ چل وی مزمل بوٹیا، پا سوہنیا کبڈی کہ ریت دے ٹبیاں تے پیندیاں نئیں او ڈنڈیاں، کاغذ دے پھلاں وچوں آؤندیاں نیں سگندیاں۔ بھائی تے کہندا آ جا کھیڈ لے کبڈی، رب نے جے صحتاں تینوں چنگیاں نیں ونڈیاں، رب نے جے صحتاں تینوں چنگیاں نیں ونڈیاں۔ مزمل بوٹا۔ ہاں جی، ویکھدے جناب مسٹر عبدالحکیم دا اشارہ کہ پوائنٹ کس دے حصے جڑدا۔ ہاں جی جناب، ایس ویلے ہجے انتظار کیتا جا رہیا امپائر دے فیصلے دا، امپائر دے اشارے دا جناب ایس ویلے انتظار کیتا جا رہیا۔ او توں ایدھر آ جا پہلوان، توں ایدھر آ جا۔ ہاں جی، کبڈی دوبارہ پئے گئی۔ ایس ویلے جناب مزمل بوٹے دی تاڑیاں مارو تاڑیاں۔ چل وی مزمل بوٹیا، پا گبھروا کبڈی۔ ایس ویلے جناب چار جاپھی نیں موہرے، کتے جناب خونخوار جاپھی، کتے جناب ایس ویلے چیتیاں ورگے ریڈر۔ ویکھدے آں اوہی کنی والا اک واری فیر گٹ پھڑیا۔ اوہنے آکھیا چھڈ اڑیا میری بانہہ، گھر واجاں ماردی اے مینوں میری ماں۔ چل وی ایس ویلے نوجوان قیصر باجوہ۔ ہاں جی، قیصر باجوہ کھیڈ میدان دے وچ کبڈی پاؤندا ہویا میرے ویرو۔ مجھاں چگدے کھان بدام گبھرو، کھیڈن کبڈیاں بیٹھکاں پنڈ کردے۔ جیوندے رہن ماواں دے پتر سوہنے، کھیڈ میلے پنجاب دے وچ رہن لگدے۔ چل وی علی رضا قصائی، وڈا بھائی جناب عباس قصائی، جس نوجوان ایہہ دنیا فانی نوں چھڈ کے اپنے خالق حقیقی نوں جا ملیا، پر اوہدا ایہہ چھوٹا بھائی اپنے ویر دے نقش قدم تے چلدا ہویا، انگلی کھڑی کر کے دسدا کہ ددھ پیتا ہویا مجھاں بوریاں دا۔ چل وی عمران بھولیا۔ لو جی، ایہہ جناب ایس ویلے ٹورنامنٹ کمیٹی دے ولوں اعلان کیتا گیا کہ فائنل میچ جیہڑے دونے ہی کل ہون گے، دونے ہی فائنل میچ کل ہون گے۔ جے تہانوں فیصلہ چنگا لگا، تاڑی مارو، کرو زبردست تاڑی۔ فائنل میچ کل ہون گے، تاڑی مار دیو۔ ہاں جی، لو جی، ایس ویلے ویکھو جناب، ایس ویلے جناب لپیٹیا ہویا، مینوں لگدا چار شکنجے اندر، یوں میرے دے وچ گنا، رام موہن رام محمد اندر، تے فیر میں تینوں مناں، فیر میں تینوں مناں۔ نئیں ریساں جوانا تیریاں۔ ویکھ لو جناب، ایہہ گل مشکل بن گئی آ۔ ایہہ پوائنٹ جاپھی دے حصے۔ ہاں جی، بینڈ باجے والے جناب سٹیج تے جان۔ بینڈ باجے والے سٹیج تے جان، بینڈ باجے والے۔ مہربانی کر کے جیہڑے بینڈ باجے والے آ، سٹیج تے رہن۔ ہاں جی، لو جی، کبڈی پئی آ ایس ویلے جناب۔ عمران قیصر باجوہ، قیصر باجوہ، طیب والا، پوائنٹ قیصر باجوے دا، پوائنٹ ایس ویلے جناب کبڈر دے حصے۔ جانبی علی رضا قصائی، بہت ہی سوہنا کبڈی، اچا لما قد ہے نوجوان دا اور پورا تجربہ کار۔ آئے اویس جٹ، پر علی رضا قصائی، پوائنٹ دیکھ لو، نوجوان نچدا ٹپدا لڈیاں پاؤندا ایس ویلے اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ اج جناب پلیئراں دے ایس ویلے آپس دے وچ اعتراض اور انشاءاللہ دوستانہ ماحول دے وچ ایہہ میچ چل رہیا ہے۔ اسیں جناب تمام آؤن والے اپنے معزز مہماناں دے شکر گزار ہاں اور اپنے جناب panel of commentator, panel of umpire, دونوں ٹیماں دے انتہائی مشکور ہاں، جنہاں نے انشاءاللہ پوری ذمہ داریاں نبھائیاں میدان دے وچ۔ عمران بھولا، اگلی کبڈی کھیڈ میدان دے وچ۔ لگ چل وی سوہنیا، ویکھدے جناب، پوائنٹ عمران بھولے دا۔ 70 فٹ the گھیرا تے بھیڑ چوٹی دیاں ٹیماں دے، ورتن گے پلیئر اج ہتھ تے استاداں دیاں سکیماں دے۔ پہنچے نیں سٹار کھڈاری تے میچ خصمے لگن گے۔ جاپھے پڑدے پھرن گے دھوڑاں تے جاپھے کس کے لگن گے۔ لوکی سوچن گے کہ کیہدے ناں دا ڈانکا وجو گا۔ جاپھی لائے گا جپھا یا فیر ریڈر بھجو گا۔ لوکو کہندا وحید وی یارو نویاں نویاں گلاں کردا اے۔ جیہدے ہون حوصلے بلند، اوہی میدان دے وچ وڑدا اے۔ تے قیصر باجوہ، قیصر باجوہ 2 نمبر توں لگا نوجوان، پر قیصر باجوہ تیز گڈی آ۔ پوائنٹ ایس ویلے جناب اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ چل علی رضا قصائی، بہت ہی سوہنا کبڈی۔ ہر تماشائی دی اکھ ایس ویلے کبڈر دے اتے آ کہ کس نوجوان دے نال ٹکر ہوندی آ۔ پوائنٹ علی رضا قصائی دا۔ استاد غلام عباس بٹ پورے خوش نیں اپنے اس نوجوان شاگرد دی جناب کبڈی توں۔ زندہ باد۔ چل وی عمران بھولیا، پا گبھرو کبڈی۔ ہاں جی، اس کبڈی توں بعد لائن اپ کراؤنی ہے جی ٹیم۔ صدقے، صدقے، اے ریساں، اے ریساں، کہ سپنے دے وچ میرا ماہی ملیا، میں گل وچ پا لئیاں باہواں، دردے مارے اکھ نہ کھولاں، کدھرے فیر وچھڑ نہ جاواں۔ ایہہ ہاف ٹائم کراؤ، ہاں جی، کبڈی پاؤ، کبڈی ہاف ٹائم دے وچ انشاءاللہ مہماناں دا تعارف ہوئے گا ایہناں دوناں ٹیماں دے نال۔ ہاں جی، مزمل بوٹا، انٹرنیشنل کبڈی پلیئر، 2013، 2014 دے وچ انڈیا دا ٹور کیتا ہویا اس نوجوان نے۔ جی، اگلی کبڈی قیصر باجوے دی۔ چار جاپھیاں دی چین کمدی آ کہ چواں جانیاں نوں کھڑ کے چین بناؤنی پیندی آ۔ کدے پھڑ گھٹ مترا قینچی لاؤنی پیندی آ، کدے مار کے پٹھے ول 55 پاؤنا پیندا اے۔ ہائے ہائے، نئیں ریساں، نئیں ریساں تیریاں۔ اوہنے کہیا بہہ جا میرے کول، تینوں تکدا رہواں۔ قیصر باجوے نوں جپھا لگا۔ چل وی علی رضا قصائی۔ علی رضا کبڈی پاؤ۔ ہاں جی، علی رضا قصائی اگلی کبڈی پاؤن دے واسطے۔ علی رضا قصائی دی میرے ویرو ایس ویلے میدان دے وچ کبڈی پئی ہے اور اویس جٹ، اویس جٹ، علی رضا قصائی، اے ریساں قصائیاں تیریاں۔ آ جدے مار کے شاٹ، اکھ دی جھپک دا کمال ہویا۔ مہربانی بہت خلیل صاحب، تہاڈے ولوں 2000 روپیہ حوصلہ افزائی، اسیں شکریہ ادا کردے ہاں۔ بابا عباس گاڑی ڈبے کول پہنچ جائے۔ ایتھوں آن کے باہر نکل، باہر اوہنوں۔ دنیا باہر کڈھو یار، اک منٹ۔ آؤ جی، اوہ چاہ چڑھایا۔ ہاں جی، ملک خلیل صاحب ولوں 2000 روپیہ اناؤنسراں دی حوصلہ افزائی، شکریہ، مہربانی۔ دوسرے مہماناں ولوں ہجے رابطے چ آں اسیں۔ ایہہ پھڑ۔ شاباش شاباش شاباش۔ کوئی نہیں، میں ایتھے کھلو گیا۔ ٹائم میں نوٹ کیتا۔ لو جی، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ او لت پا، اٹھ، اٹھ، اٹھ۔ ہاں جی، اور شکالیاں دیاں تاڑیاں پر سین جا رہیا اے۔ علی عباس۔ اوئے آ ایدھر، الو مٹھی کری جانا، گانہہ ٹر، گانہہ ٹر۔ علی عباس، کر لو گل کوئی تھوڑی جیہی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ خیال کر پتر، خیال۔ سدھا۔ ٹریا، ٹریا۔ ہاں جی۔ ٹریا، ٹریا، آ جا، آ جا۔ جی، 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 جی۔ او کیمرے کولوں پرے ہو جاؤ یار، تہاڈی مہربانی۔ کورے دے۔ شاباش، شاباش۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ چل۔ شاباش، ٹھیک اے، ٹھیک اے۔ چل پتر، چل۔ یار میچ ہو رہیا، کیمرے دے اگوں پرے ہو جاؤ، برائے مہربانی۔ کیمرہ جیہڑا آ، جیہڑے بھائی ہوری اتے نیں کوری دے، اودھر ویکھو، ہن تگڑا جپھا اے۔ شام دا ویلا اے، ایس ویلے دن ڈبدا ہویا، شام دے ہنیرے دے وچ اج ہوندی ہوئی کبڈی۔ ساڈے مہماناں نے نوٹاں دیاں برساتاں اخیر کرتی پھڑ کے۔ سارے مہماناں نے اج کمنٹری والیاں دی بھرپور حوصلہ افزائی کیتی۔ بہت مہربانی، بہت شکریہ۔ چور چک دے وچ اج بہت تگڑا کبڈی۔ لو علی قصائی، عباس قصائی دا چھوٹا ویر، 40 چک دی دھرتی۔ اور ایہدا ہے، ایہدے کوچ دا ناں رانا حبیب، رانے حبیب دی کوچنگ دے وچ کھیڈن والا گبھرو علی قصائی۔ جا پترا، ایہہ وے نوجوان، بالکل ہلکی عمر دے وچ وڈیاں ملاں مارن والا گبھرو۔ واہ سوہنیا۔ ہاں جی، عمران بھولا۔ ایدھر اپنا علی عباس بھائی۔ چل، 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 چل۔ آ جا، آ جا اندر آ۔ شاباش، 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 شاباش۔ تگڑا، تگڑا، آ جا، آ جا۔ گھنے سریراں دے۔ آ پانی دی یار لے آ۔ پٹ شجیراں ورگے ڈولے وانگ جگیراں دے۔ ہک پل دی ٹکر لگی بھیڑ جو سراں دا۔ ہن پاسے لے کے، ہن پاسے لے کے دیکھ سوہنیا زور جواناں دا۔ ایدھر، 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 ایدھر۔ دیکھ سوہنیا زور جواناں دا۔ ایڈی اچی ہمت جیہڑا شہباز نوں رکھ لوے، ہے قوماں دا لال جیہڑا۔ اوئے توں پچھاں کرا۔ وجن تالیاں اتے حوصلہ ہور جواناں دا۔ ہن پاسے لے کے، ہن پاسے لے کے ویکھ سوہنیا زور جواناں دا ای۔ کوئی نہیں یار، ٹائم پورا ہی، او پورا کھیڈنا ٹائم، ٹائم 15 منٹ پورا کھیڈنا وا۔ ویکھ بازیاں پاؤندا ایدھر بکراں بئی، چنگی کھیڈ وہائی نی منیالے والے نے۔ ایہہ ہوندا ای لت نوں فیر، ایہو ای، ایہو ای۔ وڈی مل ماری اج کبڈی نے، سرکاراں نے وی ووٹ تے ہن بھل جواناں۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ہن پاسے لے کے، ہن پاسے لے کے ویکھ سوہنیا زور جواناں دا۔ ہن پاسے لے کے ویکھ سوہنیا زور جواناں دا۔ دل وچ جوش ہووے نالے اج۔ پچھے، پچھے۔ او یارا، ملک دے پاسے کر، دیکھو۔ تاں جا کے پاڑیاں چ پٹیاں کبڈیاں وی، تاں جا کے، تاں جا کے پاڑیاں چ۔ او یارا، بندے پاسے کرو۔ پہلے پاسے کر لو۔ شاباش پتر، شاباش۔ لک نہیں دینا، لک نہیں دینا۔ آ جا، آ جا، اندر آ، اندر آ۔ ویسیا، ویسیا، مر جا، ویسیا۔ آ ویسیا، آ ویسیا۔ ہاں جی، سامنے پائی کبڈی ویکھاں گے۔ قینچی وجی، ایہہ اوہ قینچی نئیں جیہڑی دیگاں والی ہوندی آ، ایہہ اوہ قینچی جیہڑی بندے پھڑے جاندے آ۔ آہ سوہنے۔ بندے پاسے یار، بندے پاسے۔ کھلو جا۔ سارا ملک وچ وڑ آوندا وا۔ حوصلے نال، حوصلے نال، سدھا، سدھا اگے آ، سدھا اگے۔ چلو، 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 بندہ گھلو۔ آیا، آیا ادھر۔ او بندہ۔ او یار، کی یاسر، شاباش پتر، ڈائیو کرا۔ اندر آ، اندر آ، اندر آ۔ بھائی، آپ آ گیا، آپ آ گیا صاحب، آپ آ گیا۔